إن الذين قالوا ربنا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون کس عزیمت کے تھے مالک یہ نفوس قدسی جو بڑی وقت کے ہاتھوں وہ کڑی جھیل گئے صرف اسلام کی خاطر فقط اللہ کے لیے جان پہ کھیلنا آتا تھا انہیں کھیل گئے آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے گئے تختہ دار پہ آئے تو اسے چوم لیا ایسے جیدار بھی تاریخ نے کم دیکھے گئے اللہم صلی علی محمد وعلی آل محمد دل ڈھر جاندا کلیجے نوں انج رک پیندے نے محبتاں دے آقا دا نام وے پیارے محبوب دا جدوں نام آندا ہے نا ایویں منہ دے اندر نا شہد گھلن لگ جاندے نے شہد سبحان اللہ ایڈا میٹھا نام جہان اندر کوئی نہیں جڈا میٹھا نام میرے مدنی سرکار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دائے میرے مکی مدنی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دائے اتنا پیارا نام وعلا آل محمد وبارک وسلم وصلی علی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن مزید آسان ترجمہ سوکھا جا ترجمہ اے بڑے گا کہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میں دس چکیا نا پیچھے خطاب اندر کوئی کل اے نہ آکھے کہ آل دا تے ذکر ہی نہیں کر دے ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی پئی ہے کیوں جی دسیا سی نا میں یاد ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستو بزرگو اور معززین کرام میری قابل صد احترام ماؤں بہنوں بیٹیوں
عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دا اے خطبہ جمعہ جو غلام فرید دیاں جھگیاں دے اندر منعقد کیتا گیا منڈی احمد آباد اندر، اللہ تبارک و تعالی اپنی رحمت نال انو قبول و منظور فرمائے۔ میرے محمد شاہد بٹی صاحب، میرے یاسر بٹی صاحب اور دیگر جتنے بھی بٹی برادران یا دوسرے جتنے بھی انتظامیہ، دوسری جناب اکاس نال، دوسری قومہ نال تعلق رکھنے والے جتنے بھی احباب دور دراز تو تشریف لانے والے، اللہ تعالی یہ سارے آداد دامے درمے سخنے حصہ پانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ خوش قسمت لوگ ہو کہ جنہاں نو اللہ نے خطبہ شروع ہون تو پہلے ہی اپنے گھر دا مہمان بنا لیا، بڑا اجر ملتا ہے، بڑا ثواب ملتا ہے۔ اور اللہ فرماندے نے جیڑے لوگ میرے گھر وچ آ جاندے نے نا، اللہ کہندا میرے مہمان ہوندے نے، میرے پرونے ہوندے نے، پرونے۔ سبحان اللہ، اللہ اپنے پرونیاں نال اوہی پرانا سلوک کردا جڑا پہلے والے لوگاں نال، پہلے والے پرونیاں نال کیتا۔ مسجد جان والے کیڑا سلوک ہے؟ اللہ کہندا کٹ تو کٹ انہاں دی مہمان نوازی جڑی میں کرنی ہو جنت ہوئے گی۔ ایک لمبی حدیث ہے، وہ دا مفہوم بیان کراں، حدیث تے بہت لمبی ہے۔ مفہوم یہ ہے کہ اللہ فرماندا ہے، حدیث قدسی ہے، کہ میں اپنے گھر آن والے مہمان دی مہمان نوازی جڑی کرنا وہ کٹ تو کٹ جنت ہوئے گی، تے جنت تو کٹ مہمان نوازی اگر میں کراں، اللہ کہندا ہے مینوں شرم آندی۔ جی جنت میں لے جانے والے اعمال، سبحان اللہ، پہلا عمل تے ہوئے ہو گیا، تسی اللہ دے گھر جا گئے تے جنت مل گئے۔ آہا ہا، جنت میں لے جانے والے اعمال، سننا ذرا توجہ فرمانا۔ اللہ نے فرمایا جی بغیر تمہید تو، تمہید تے ہوندی نہیں، ٹائم ہی نہیں ہوندا اتنا۔ تے ویسے تہاڈے ایہو جے لوگ تے نہیں گئے رہندے کہ جڑے کوئی 10-20 منٹ اتنے ہو جان کہن جی مارے گیا، لٹے گئے، سر تے باواں رکھ لین تے چیخو پکار شروع کر دینے، یہو جے بندے تے نہیں، کوئی بھی نہیں ہو جا بندہ، سارے نیک لوگ ہو۔ جے 10 منٹ بعد گل ہو جائے تے جناب تے پھر برداشت کر لو گے نا، بلکہ خوشی نال ہیں جی اللہ راضی ہو جائے، کیونکہ جی 10 منٹ ویسے لیٹ شروع کیتا ہے جی جناب، تو بار کیف او 10 منٹ اگے ہو جان تے کوئی بات نہیں، کچھ بیان تو کچھ نہ کچھ تے ہونا چاہیے نا بندہ۔ تے جے اگر میں گھڑی بنے ویکھدا رہاں تے بیان تے ہو لیا، پھر تسی بھی گھڑی بنے ویکھدے رہو تے سن لیا بیان نا، گھڑی بنے ویکھدا رہن والا خطیب بیچارہ بیان کر سکدا ہے تے نہ سنن والے کوئی سن سکدے نے، انہاں دے پلے ککھ نہیں پیندا، او سوئی بلے ویکھدا رہے گا، کہندا ہے کاش بس سوئی جڑے گاں لنگی تے اونوں زہر کرن چڑھنے شروع ہو جاندے نے، دماغ کریک ہونا شروع ہو جاندا ہے، پھر او دا او سارے جمعے دا اپنا جناب سارا ثواب برباد کر کے کئی لوگ رکھ دے، لیکن ایتھے کوئی ایسے بندے ماشاءاللہ اللہ راضی ہو جائے۔ لو جناب فرمایا جی ان الذین قالوا ربنا اللہ، فرمایا او لوگ جڑے ایک ویری آکھ دیندے نے ربنا اللہ، ساڈا رب اللہ اے، اے دے بعد انہاں دیاں چمڑیاں ادھیڑ دتیاں جان، انہاں دے جناب آل اولاد نو سامنے ذبح کر دیتا جائے، گھر باہر اجاڑ دیتے جان۔ قرآن کہہ رہے تم مستقامو فرمایا دے تے پکے ہو جاندے نے، یعنی ربن اللہ کہنے تو بعد نہیں آندے۔ اللہ نے فرمایا سونیا ربن اللہ کہہ کے نبھا دینا تیرا کم، تے انعامات دے می پا دینا ساڈا کم۔ اللہ کہندا ہے میرے دربار دے اداراں ویسے ہی بند نے، کیوں جی نقد و نقد انعام۔ سبحان اللہ، جی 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 جی، اللہ اللہ، اس واسطے تے میں عرض کر رہا نا کہ جناب اللہ نے فرمایا سب تو پہلا انعام، فرمایا فلا خوف علیہم ولا هم يحزنون، فرمایا
انہاں نوں کوئی خوف نہیں, اپنے بارے چ وی ڈرنے دی لوڑ نہیں. دوسرے جڑے توحید دی خاطر اللہ دی توحید بیان کر کے مارا کھاندے پے نے, انہاں دے بارے اندر بھی کوئی غم کھانے دی لوڑ نہیں ہے. اللہ فرما دے نے اولائک اصحاب الجنہ, یہی لوگ اولائک کا معنی یہی لوگ, اصحاب معنی والے, لفظ جنت کا معنی جنت, یہی لوگ ہیں جنت والے. سبحان اللہ. جی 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 جی, اللہ کریم نے فرمایا خالدین فیہا, وہ دے اندر ہمیشہ رہن گے, وہ دے اندر ہمیشہ رہن گے. اللہ اکبر اللہ اکبر. جی جی, او جنت جنت نہیں جیدے چ وڑی بھی جاؤ تے نکلی بھی جاؤ. کیوں جی, وہ جنت بولتے نہیں ہونے کہ جنت ہو نہیں. جنت جڑی اللہ نے بنائی ہے نا اللہ دے عرش دے نیچے, اوتھے صرف داخلہ ہی داخلہ ہے تے خارجہ نہیں. داخل ہون لگیا اوتھے بڑیاں بڑیاں سلامیاں پیش ہون گیاں, سلامیاں دتیاں جان گیاں, بڑیاں بڑیاں ہے جی برکتاں تے رحمتاں دیاں دعاواں کیتیاں جان گیاں. فرشتے کہن گے سلام علیکم طبتم فادخلوها خالدین, کہن گے سلامتی ہوے تہاڈے تے. واہ جی واہ, سبحان اللہ. اسے واسطے تے میں عرض کر رہا یعنی جنت او جنت جڑی اللہ نے عرش دے نیچے بنائی ہے او جنت ملے گی. تے جنت وچ داخلہ ہون دے وقت لینا نہیں لانیاں پیندیاں. کیوں جی, جڑی پاکستان چ لوگاں نے جنت بنا چھڈی ہے, بھولے لوگ سیدھے سادے. ویکھو ساڈے جملے, ویکھو پیار, ویکھو ساڈا ہے, بھولے لوگ سیدھے سادے لوگ. کیوں جی, نہ کوئی گال, نہ کوئی مندہ, نہ کوئی کوڑا لفظ. کیوں جی, اے جے دین دی تبلیغ دا طریقہ. جے میرے تے بٹن بند ہی نے, سارے ہی بند نے, ورنہ مولوی بس شروع کر دے بٹن کھول کے دیا کافرا مشرکا نکلے دربار, ہے للکارے مارنے. وہ کادا آواز ہے سنیا, آواز سن آواز, اینو کہندے نے نصیحت. اللہ اکبر. جی میرے سونے ویر, جنتی لائن حاضر نہیں ہوئے گا, کیوں جو بادشاہ ہویا کردا ہے. مجرم لائن حاضر ہوندے نے لائن چ لگے, جی لائن ماڑی جی ادھر ادھر ہوئی, ادھر ڈنڈا آیا نے. ہاں جی, ایک پلو کھڑا جناب لائن توڑی, انہیں تے پولیس والے نے ماریا نا ڈنڈا, کہندا ہائے او میری اما. ایک واری نکلے انا منہ چ تے دور ایک کھڑا سی پلو, کہندا باوا میرے حصے دا بھی کھادی آویں. لے بندہ پوچھے یہ رس گلا سی جڑا ایڈا سوکھا لنگ جائے گا, جڑا کھادی ہمیں تے ایڈا سوکھا لنگ دا تے آپ کھا لے گا ہو گے. وہ کہندا دور کھڑا ہی کہ میرے حصے دا بھی کھادی ہمیں. لے حد نہیں ہو گئی, ہائے میرے اللہ. اور جنتی جنت اندر اللہ نے فرمایا جی اولائک اصحاب الجنہ, یہی لوگ ہیں جنت والے خالدین فیہا, ادھے اندر ہمیشہ رہن گے. جزاء بما کانوا یعملون, فرمایا ہے تواڈے عملاں دا بدلہ ہوئے گا نا. ایک تے جناب رب اللہ کہہ کے اللہ دی توحید مان کے ادھے تے پکیاں ہو جانا جنت وچ داخلے دا سرٹیفکیٹ. ایک بات جنت میں لے جانے والے اعمال, ایک یہ عمل ہے. دوسرا وسیق الذین تقوا ربهم, اللہ اکبر. فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا, فرمایا جدو جنتیاں نو گروہاں دی شکل دے اندر او لوگ جڑے تقوی والے. سبحان اللہ, سبحان, یہ نہیں کہ اسی جنتیاں نو جناب گروہاں دی شکل اندر جنت دے قریب لے آواں گے, نہیں نہیں. وسیق الذین اتقوا ربهم, اللہ کے سامنے تقوی اختیار کرنے والے. دوسرا آسان ترجمہ اللہ سے ڈرنے والے لوگ. کیوں جی, تقوی اللہ سے ڈرنے والے لوگوں کو گروہوں کی شکل میں جنت کے قریب لایا جائے گا. فرمایا لینا چ نہیں لگن گے,
اگر دس ہزار دا بھی کافلہ ہے نا گروہ دی شکل کافلیاں دی شکل اندر جماعتاں دی شکل اندر جنت دے قریب لے آندا جائے گا زمر زمر کہندے نے جتھے نو بہت بڑے ٹولے نو بڑے کاروان نو بڑے قافلے نو ٹھیک ہے نا جی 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 قرآن کہندا حتی اذا جاءوا جو ہی جنت دے قریب آن گے وفتحت ابوابها جنت دے دروازے کھول دیتے جان گے کیوں جی بادشاہ ہے نا جو ہی بادشاہ آیا جنت دے دروازے تے دروازہ کھل گیا سبحان اللہ کیوں جی لینڈ چ تے نہ لگیا حتی اذا جا اذا دا مطلب ہے جب بھی کیوں جی حتی کے اذا جا اوہا وہ لوگ جب ہی جنت کے قریب آئیں گے وفتحت ابوابها جنت کے دروازے کھول دیے جائیں گے اے جے پروٹوکول جنتی بندے دا اے جے بادشاہ سبحان اللہ جی جی جنت دے دروازے کھل دے جان گے ادھرو فرشتیاں دیا آوازاں سنائی دین گیاں فرشتیاں جنت دا دربان فرشتیاں جڑا دروازے دا دربان کھڑا ہوئے گا وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم جنت دا دربان کہے گا سلامتیاں گون تواڑے دے جنت سلام سلام علیکم کم کم وہ ہو جنتیو تم گل سمجھ آگی نا سلام علیکم طیب تم چنگے رہے ہو ہن مبارکاں توانوں مبارکاں جی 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 ویلکم خوش آمدید جی آیا نو ست بسم اللہ جی جی طیب تم فدخلو گا خالدی فرمایا جاؤ ایدے اندر ہمیشہ ہمیشہ رہو ترمذی شریف دی حدیث ہے سند دا ذمہ دار ہاں صحیح سند نال ایک بندہ کے کہندا سونیا میں ایرابی بندہ پنڈا چ دیہاتاں چ رہن والا ساڈے تہاڈے ورگا اسی وی دیہاتی لوگ ہاں پنڈا چ رہن والے جی جی میں زیادہ پڑھیا لکھیا نہیں تے مینوں کوئی ایہو جا اکوئی عمل دسو میں جہنم دی اگ تو بچ کے جنت تے چلا جاواں ایک عمل دس دیو بس جنت مل جائے آپ نے فرمایا قل ربی اللہ ایک وری کہہ دے کہ میرا رب اللہ ہے ہم استقم بس پھر وہ تے پکا ہو جا تینوں جنت لب جائے گی سبحان اللہ میرا رب اللہ ربی اللہ میرا رب اللہ انہی کہہ کے نبھا دے بس ثم مستقم ایدے تے پکا ہو جا جا تیری جنت ہے جنت پکی تیری جنت میں لے جانے والے اعمال میرے پیارے ویر بات دور نکل دی جا رہی ہے بخاری شریف دی حدیث سماعت فرماؤ میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی اے بیٹا سیٹی دی آواز نہ آوے مہربانی سیٹی دی آواز نہ آوے مینوں آواز بڑی ہے لوگاں نوں بھی بڑی کیوں جی شور دی ضرورت ہی نہیں بیٹھے جی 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 ادھر ویکھنا توجہ فرمانا ذرا بس ٹھیک ہے بالکل ٹھیک ہے جی جناب میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت خباب بن عرت بس سن لے آواز میرے خیال بند نہ کر دیے تقریر نہیں نہیں پھر کی یاد کرو گے پٹیو تسی میں مہار راجپوت ہاں تسی پٹی راجپوت ہو تسی کی یاد کرو گے پھر ہیں کہ بس پئے ہو کسے ہے جی میں صحابی رسول پہلے کیا ہے کیونکہ کلہ خباب بن عرت کہندا کسے نو شک ہونا جی پتہ نہیں صحابی دا نا ہے یا تابی دا نا ہے رضی اللہ تعالی عنہ کہنا یا رحمت اللہ علیہ کہنا کیوں جی تے میں پہلے صحابی دی بات کیتی ہے تے صحابی دا کہہ کے تے پھر صحابی دا نام لیا ہے تے بخاری شریف دا حوالہ دیتا ہے تے پھر کسے بندے نے رضی اللہ تعالی عنہ دی آواز ہی نہیں آئی کسے بندے
ایڈے بھی گم نہیں ہونا چاہیدہ، ذہن نو بھی حاضر رکھیا کرو نا، حضرت خباب بن عرت، ہاں انج بولو نا پتا چلے مینوں بھی، جی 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 میرے نبی دے صحابی فرما دے نے، سو اسیں چاندا صحاب اللہ دے نبی دے سامنے جناب حاضر ہو کے اپنے تکھڑے سنائے، اپنی تکلیفاں دا ذکر کیتا جو مشرکاں تے کافراں نے کلمہ پڑھنے دی پداش دے اندر دکھ دیتے ستایا، تکلیفاں دتیاں، مصائب آئے، مصیبتاں آئیاں، اللہ دے نبی دے سامنے انہاں اپنی مصیبتاں دا ذکر کیتا، نالے دعا دی درخواست کیتی ہے، اللہ دے نبی نے فرمایا مٹھڑیو پیاریو ایڈی جلدی گھبرا گئے ہو، حالانکہ تواڈے تو پہلے ایہو جا بھی بندہ گزریا جنوں زمین دے اندر گڈ دتا جاندا، او دے سر دے درمیان او دی مانگ ہوندی ہے نا مانگ، جتھوں جناب سیون کڈی دی ہے اوتھے آرا رکھ کر کے تے جسم نوں چیر کے تو ٹکڑے کر دتا جاندا، اور لوہے دیاں کنگیاں دے نال او دے جسم دیاں ہڈیاں تو نوچ نوچ کر کے او دے گوشت نوں تار تار کر دتا جاندا، ایڈی وڈی مصیبت وی اللہ دے دین تو نہ ہٹا سکدی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی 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 جنت میں لے جانے والے اعمال، ادھر ویکھنا باتاں تے دور چلیاں جان گیاں، مرداں وچوں وی ایہو جے اتنے لوگ نے کروڑاں نہیں ارباں دے حساب نال جنہاں دی تعداد پہنچ دی ہے کہ جنہاں نے رب اللہ نوں کہہ کے نبھا کے اللہ کول جنت لے لئی، انہاں چوں ایک بندے دا ذکر کراں گے تے عورتاں دی تعداد وی کروڑاں چ جنہاں نے کلمہ پڑھیا تے جامِ شہادت نوش فرمائے، ماراں کھادیاں دین دی خاطر انہاں نے دکھ اٹھائے، لیکن رب اللہ کہن تو لا الہ الا اللہ کہن تو باز نہیں آئے، انہاں دی بھی تعداد بہت زیادہ ہے، اللہ اکبر اللہ، مگر عورتاں وچوں وی مثال ایک عورت دی دے کے اپنی بات نوں اگے چلاواں گا، ادھر ویکھنا سب تو پہلے سیدنا بلال رضی اللہ تعالی انہاں نے کلمہ پڑھ لیا تے امیہ دا غلام اے، حضرت بلال کدا غلام اے، امیہ کافر دا غلام اے، تے حضرت بلال رضی اللہ تعالی کلمہ پہ پڑھ دینے امیہ گھر آیا، ویکھ کے غصے جلال پیلا ہو گیا، بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ نے میری تقریر جڑی میں کم از کم ذکر کردا سیدنا بلال دا تے مینوں 15-20 منٹ لگ جانے سن، تھوڑے تو تھوڑے بھی، لیکن میری 15-20 منٹ دی تقریر انہوں نے 1.5 منٹ وچ بیان کرتی، اللہ اکبر، واہ بابا جی، اللہ تیری قبر نو جنت دا باغ بنا دے، ہا ہا ہا، کہندے نے امیہ کی کہندا ہے، ویکھ کے کہندا امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے نوں اناج کھوایا میں، بن گیا اے مومن اج پتہ اے پایا میں، حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کال جے ڈھار دا، حضرت بلال کو کہندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بگانے ہو کے عمر گوا لئی، شکر خدا دا دولت وحدت دی پا لئی، پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بگانے ہو کے عمر گوا لئی، شکر خدا دا دولت وحدت دی پا لئی، پلیا اے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جے ٹھار دا، حضرت بلال نوں پکڑ لیا جاندا ہے، ہا ہا اللہ، کدی ریتاں تتیاں تے کدی پتھراں تے کھچی پھردے نے، کدی ریتاں تے لٹایا ہویا،
بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ فرما دینے ریت تے پتھراں اُتے پھرن گھسیٹ دے بدن تے داغ پے گئے جویں پھل نے چھیٹ دے درد مند دل ویکھ اکھاں پے میٹ دے پر ترس نہ کھاوے ڈولا ہرگز کفار دا نام محمد والا کال جے ٹھار دا بس حضرت بلال نو پکڑ لیا جاندا ہے مار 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 کر کے ادم ہویا کر دیتا جاندا ہے سارے سردار جدوں مار مار کے تھک جاندے نے حضرت بلال بے ہوش ہو جاندے نے اے سردار پراؤں کے بہ جاندے نے کتنی دیر بعد بلال نے اکھاں کھولیاں ہوش اندر آئے حضرت بلال دے ارد گرد سارے سردار جھرمٹ ہو جاندے نے کافراں دے کفار دے سردار کہندے بلال تیری صدا نہیں مکی اجے تک تیری صدا ختم نہیں ہوئی یا تے محمد دا دین چھڑنا ہوئے گا یا اپنی جان گوا لیں گا اسی دم لے لیے سائی کٹ لیے اسی تیری خبر لے لینے جانوں مکا دیاں گے یا محمد دا کلمہ چھڑنا ہوئے گا صلی اللہ علیہ وسلم حضرت بلال کی کہندے نے بابا جی علی محمد سمسام دا شیر نہیں اور کسے شاید نہیں لکھیا میں شاعر بھی نہیں جوڑ میرے تو ہی جڑے میں کیا کہندا بلال سن لو سردارو کفار دیو بھاوے ہن مینو تسی جان تو مار دیو اللہ اکبر کہندا بلال سن لو سردارو کفار دیو بھاویں ہن مینوں تسی جان تو مار دیو پر میں نہ جے ہار مننا اے دلوں بسار دیو کلمہ توحید والا رہنا پکار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال نے ہڈیاں تڑوا لیاں مارا کھا لیاں چمڑیاں اتڑوا لیاں مگر ان لوگاں اندر نام لکھوا گئے جنہاں دے بارے چلان ہوندا ہے اولائک اصحاب الجنہ یہی لوگ ہیں جنت والے جی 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 سیدہ آسیہ فرعون دی گھر والی بی بی سیدہ آسیہ محترمہ صلوات اللہ علیہا و سلام اللہ علیہا جان دے ہو نا عورتاں وچ کوئی مثال جنہاں نے حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا پتہ سی نا گودی جو پالیا پوسیا کیوں جی پتر بنا کے پتہ سی کہ میرے بیٹے عیسیٰ میرے بیٹے جناب موسیٰ علیہ السلام نے کدی جھوٹ نہیں بولیا اگر کہندے نے اللہ دا میں رسول ہاں تے رسول واقعی نے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندیاں ادھروں وقت دا فرعون انا ربکم الاعلی کہنے والا کہندا میں بڑا رب کیوں جی کار آیا نا بی بی آسیہ پڑھ دیا پہیاں نے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ کلمہ دا ورد جاری بس اپنے آپ تو باہر کھو جاندہ ہے یہ تے پھر بابا جی علی محمد سمسام بولے بابا جی علی محمد سمسام پنجابی شاعروں کے امام اے میں لقب دیتا ہے انہاں دی زندگی تے سانوں نہیں پتا سی اسی بہت چھوٹے سان جدوں انہاں دے اشعار پڑھے ویکھے تے مولانا محمد شریف الابادی رحمت اللہ علیہ نے تے بڑا ہی پڑھیا بابے جی نے یزدانی بنوں ہم نے بھی بڑا پڑھیا بابا جی آندے نے یزدانی صاحب نے تے کدی نام ہی نہیں لیا سانوں نہیں پتا کیڑا بابا جی آندے نے کیڑے بابا جی دے گل کردے نے بعد چ پتا لگیا نا جدوں اسی پڑھیا پڑھیا اللہ اکبر اللہ جی جی بابا جی علی محمد سمسام پنجابی شاعروں کے امام کہندے کی نے
ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਿਰਾਉਨ ਆਪਣੇ ਆਪ ਚੋਂ ਬਾਹਰ ਹੋ ਕੇ ਆਪੇ ਚੋਂ ਬਾਹਰ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਕਰਦੀ ਤੂੰ ਬੀਵੀ ਹੋ ਕੇ ਸਜਦਾ ਨਾ ਕਰੇਗੀ, ਜਾਣ ਲਈ ਬਦਲ ਵਿੱਚ ਮੇਖਾ ਤੂੰ ਜਰੇਗੀ, ਵਿੱਚ ਖਿਆਤੀ ਸਾਰੀ ਤੜਪਦੀ ਮਰੇਗੀ, ਤੈਨੂੰ ਛੁਡਾਣਾ ਕਿਸੇ ਨਹੀਂ। ਆਸੀਆ ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਲਈ ਸ਼ਿਰਕ ਕਮਾਵਣਾ, ਨਾਲ ਕੁਫਾਰਾ ਮੈਂ ਨਹੀਂ ਦੋਜ਼ਖ ਨੂੰ ਜਾਵਣਾ, ਦੁੱਖ ਪਹੁੰਚਾ ਲੋ ਜਿਹੜਾ ਤੁਸਾਂ ਪਹੁੰਚਾਵਣਾ, ਜਾਨ ਦੀ ਲੋੜ ਮੈਨੂੰ ਨਹੀਂ। ਇਤਨੀ ਗੱਲ ਕਹਿਣ ਦੀ ਦੇਰ ਸੀ, ਬੀਬੀ ਆਸੀਆ ਦਾ ਲਿਬਾਸੇ ਫਾਖਰਾ ਉਤਰਵਾ ਲਿਆ ਗਿਆ, ਕੈਦੀਆਂ ਵਾਲਾ ਲਿਬਾਸ ਪਹਿਨਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਏ, ਤੇ ਬੀਬੀ ਆਸੀਆ ਨੂੰ ਇਵੇਂ ਜਨਾਬ ਕੈਦੀਆਂ ਵਾਲੇ ਕੱਪੜੇ ਪਹਿਨਾ ਕੇ ਉਹਦੇ ਹੱਥ ਪੈਰ ਇਵੇਂ ਰੱਸੀਆਂ ਦੇ ਨਾਲ ਦੂਰ ਦੂਰ ਬੰਨ ਦਿੱਤੇ ਗਏ ਨੇ, ਤੇ ਬੀਬੀ ਆਸੀਆ ਦੇ ਜ਼ਿੰਦਾ ਜਿਸਮ ਦੀਆਂ ਹੱਡੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਇਵੇਂ ਮੇਖਾਂ ਗੱਡੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ, ਕਿਲ ਠੋਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਬੀਬੀ ਆਸੀਆ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਦੀ ਜਾਨ ਨਿਕਲ ਲੱਗੀ ਹੈ, ਸ਼ਹੀਦ ਹੋਣ ਲੱਗੀਆਂ ਨੇ, ਤੇ ਕਹਿੰਦੀਆਂ ਕਿਨੇ ਕੂਕ ਮਾਰੀ, ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਬਣਾਇਆ, ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਰੱਬੀ ਬਲੀ ਦਾਕਾ ਬੈਤਲ ਫਿਲ ਜੰਨਾ ਵਨਜਨੀ ਮਿਲ ਫਿਰਉਨ ਵਅਮਲੀ ਵਨਜਨੀ ਮਿਨਲ ਕੌਮਿ ਜ਼ਾਲਿਮੀਨ। ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਕੀਤਾ ਹੈ ਅਦਨਾ ਜੇ ਤਾਲਿਬ ਇਲਮ ਨੇ। ਮੈਂ ਆਖਿਆ ਆਸੀਆ ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਨਹੀਂ ਸ਼ਿਰਕ ਕਮਾਵਣਾ, ਨਾਲ ਕੁਫਾਰਾ ਮੈਂ ਲਈ ਦੁੱਖ ਨੂੰ ਜਾਵਣਾ, ਇਹ ਕਹਿੰਦੀ ਹੈ ਦੁੱਖ ਪਹੁੰਚਾ ਲੋ ਜਿਹੜਾ ਤੁਸਾਂ ਪਹੁੰਚਾਵਣਾ, ਜਾਨ ਦੀ ਲੋੜ ਮੈਨੂੰ ਨਹੀਂ। ਅੱਗੇ ਆਸੀਆ ਨੇ ਕੀ ਆਖਿਆ, ਕੁਰਾਨ ਦੀ ਹੈ ਜੋ ਨਾਜ਼ਿਲ ਹੋਈ। ਮੈਂ ਆਖਿਆ ਆਸੀਆ ਕਹਿੰਦੀ ਰੱਬਾ ਸੁਣ ਦੁਆ ਤੂੰ, ਫਰਾਉਣ ਲਈਨ ਕੋਲੋਂ ਜਾਨ ਛੁੜਾ ਤੂੰ, ਆਪਣੇ ਕੋਲ ਮੇਰੀ ਜਗ੍ਹਾ ਬਣਾ ਤੂੰ, ਅੱਲਾ ਜੰਨਤ ਤੇਰੇ ਕੋਲ ਬਿਬਲੀ ਜੰਨਾ। ਆਸੀਆ ਕਹਿੰਦੀ ਰੱਬਾ ਸੁਣ ਦੁਆ ਤੂੰ, ਫਿਰਾਉਣ ਲਈਨ ਕੋਲੋਂ ਜਾਨ ਛੁੜਾ ਤੂੰ, ਆਪਣੇ ਕੋਲ ਮੇਰੀ ਜਗ੍ਹਾ ਬਣਾ ਤੂੰ, ਦੁਨੀਆ ਦੀ ਲੋੜ ਮੈਨੂੰ ਨਹੀਂ। ਆਸੀਆ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਈਆਂ। ਅਰਸ਼ ਵਾਲੇ ਫਰਮਾਇਆ ਉਲਾਇਕਾ ਸਅਬੁਲ ਜੰਨਾ, ਯਹੀ ਲੋਕ ਹੈ ਜੰਨਤ ਵਾਲੇ, ਜੰਨਤ ਮੇ ਲੈ ਜਾਣੇ ਵਾਲੇ ਆਮਾਲ। ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਮਸਜਿਦ ਦੇ ਨਬੀ ਅੰਦਰ ਗਜ਼ਵਾ ਤਬੂਕ ਵਾਸਤੇ ਫੰਡਿੰਗ ਦਾ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ। ਸਾਹਬਾ ਮੀਂਹ ਵਾਂਗੂ ਵਰ ਪਿਆ, ਕੋਈ ਪਨੀਰ ਲਿਆ ਰਿਹਾ, ਕੋਈ ਸੱਤੂ ਲਿਆ ਰਿਹਾ, ਕੋਈ ਦਿਰਬੋ ਦਿਨਾਰ ਲਿਆ ਰਿਹਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲ ਸੈਯਦਨਾ ਉਮਰ, ਫਿਰ ਕਹਿ ਦੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ, ਘਰ ਦੀ ਅੱਧੀ ਦੌਲਤ ਲੈ ਕੇ ਆ ਗਏ। ਦੌਲਤ ਪੂਰੀ ਨੂੰ ਦੋ ਹਿੱਸਿਆਂ ਚ ਕੀਤਾ, ਅੱਧੀ ਜਨਾਬ ਦੇ ਕਦਮਾਂ ਚ। ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਕੀ ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ? ਸੋਹਣਿਆ ਪੂਰੇ ਘਰ ਦੀ ਅੱਧੀ ਦੌਲਤ ਜਨਾਬ ਦੀਆਂ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਢੇਰੀ ਕਰ ਦਿੱਤੀ ਏ, ਨਾਲ ਸੇਲ ਬਣਾ ਕੇ ਆਇਆ, ਅੱਜ ਮੁਕਾਬਲਾ ਹੋਏਗਾ। ਜੀ ਜੀ ਨੇਕੀ ਵਿੱਚ ਕਿਸੇ ਨੂੰ ਪਹਿਲਾ ਨੰਬਰ ਨਹੀਂ ਲਜਾਣ ਦੇਣਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਗੱਲ ਸੁਣੀ, ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਦੇ ਆਈ ਨਾ
بکر کتھے میرا ابو بکر جنہیں کدی نیکی وچ کسے نو پہلا نمبر لجانی نہیں دیتا کتھے ابو بکر حضرت ابو بکر حاضر ہوئے فرمایا کی لے کے آئے ہو سونیا سارا گھر بونج کے ساری دولت جناب دیاں قدماں وچ ڈھیری کر دیتی ہے حتیٰ کہ رات دے اندھیرے اندر دیواراں نال ہاتھ مار دے پھر دین اسماء بنت ابی بکر پوچھدیاں نے بابا کی لب دے پھر دے ہو فرمان لگے بیٹا سوئی ٹنگی سی اللہ اگر وہ لب جائے تو بھی چندے چ پیش کر دیاں کسے مجاہد دے کپڑا سین دے کام آ جائے گی اللہ اکبر گھر کی چھڑ کے آئے ہو صدیق بولے واہ واہ صدیق کہندے نے اللہ تے اللہ دے رسول دی محبت جس گھر چ اللہ رسول دی محبت ہوئے اتھے کمی آ سکدی نہیں نبی پاک نے زور دی نماز تو بعد اعلان فرمایا تے اثر دی نماز مسجد جی ہو گئی صحابہ آ رہے نے جا رہے نے لیکن اثر دی نماز تک اجے تک لشکر وڈا سی 10% ٹارگٹ نہ ہویا پورا اثر دی نماز تو بعد میرے نبی نے جدو پھر کھڑے ہو کے ترغیب دلائی نا غنی اٹھے واہ غنی قربان جاواں میں عثمان زی شان تو جانوارا جے اسلام تے خرج کیتے ہزاراں واہ عثمان غنی کہندے نے سونے او سو اونٹ جدے اندر ڈاچیاں وی نے غلد لدے ہوئے سنے پلان تے سنے سامان چندے اندر جمع فرما لو میرے نبی نے جمع فرمائے آسمان تو جبریل آ گئے کہندے نے سونے آکھو عثمان فل جنہ عثمان جنتی میرے نبی ترغیب دلان دے رہے حضرت عثمان سو سو اونٹا دیاں قطارہ پیش فرما دے رہے قاضی ثناء اللہ پانی پتی ہاں قاضی سنو قاضی جناب سلمان منصور پوری رحمت اللہ علیہ قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ اپنی شورا یا پاک کتاب سیرت النبی دی رحمت للعالمین دی پہلی جلد اندر لکھ دینے سیدنا ابن خلدون دے والے نال پہلی جناب کہہ دینے سیدنا عثمان نے 900 اونٹا دیا 9 قطارہ چندے اندر پیش فرمائیاں 100 یا 100 نالو کٹ کوڑے پیش فرمائے پھر جبریل آگئے عثمان جنتی ہے 10 مرتبہ ایکو جگہ تے کھوڑے کھلوتے سیدنا عثمان واسطے حضرت جبریل آ رہے نے جا رہے نے آ رہے نے جا رہے نے جنتیاں بشارتاں سنا رہے نے 10 ویری جنتی بشارت وصول کر کے گھر چلے گئے نوکراں چاکراں اندر ایس ایم ایس گھما چھڑیا کہتے ہیں نقدی اکٹھی کرو جنی ہو سکے 1000 درم و دینار بنے سونے دے دلائی دینار بھی نہیں سیدنا عثمان چھولی چپا کے آ رہے نے نبی سونے ویکھیا انج لگدا جو عثمان چندہ لے کے آ رہے میرے نبی نے چھولی پھیلا لئی حضرت عثمان جھولی جھولی اندر اوڑیل دیتی میرے نبی صلی اللہ علیہ وسلم خوشی اندر اللہ درما دینارانو اولٹ پولٹ فرمائے جا رہے نے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایویں جناب نالے تے جناب آسمان اپنے ویکھے جا رہے نے خوشی نال میرے نبی دیاں اکھاں چ آنسو ڈلکائے اللہ دے نبی فرض کر دینے اللہم مرضی بعثمان
اللہ ویکھے آئی میرا عثمان کیڈا چنگا ہے اللہ عثمان نال راضی ہو جا اتنے تائی جبریل دے پراں دی پرپڑاہٹ سنائی دتی حضرت جبریل آ کے گدرے سونےو اللہ فرمایا ہے ہر بندے دا حساب ہوئے گا عثمان تو اللہ حساب نہیں لے گا دوسرے خطبے اندر میں تانوں ایک صوفی محمد عبداللہ رحمت اللہ علیہ دی گل سناواں گا ایک میں تینوں اپنی گل سناواں گا ترغیب واسطے اپنی مہمے واسطے نہیں اللہ معاف کرے اللہ ریا تو محفوظ فرمائے اس وقت تو پہلے اللہ موت دے دے وے جب کہ ذہن اندر ریا تے دکھاوا آوے اور ایک میں ابو داؤد شریف دی مسند احمد نمبر موجود ہور بھی حدیث دیاں کتاباں وچ موجود ہے حسن سند نال حسن درجے دی صحیح حدیث ہے میں ابدہدا رضی اللہ تعالی عنہ کردار پیش کراں گا لو جی جڑا میرا ٹائم بالکل فکس ہی پورا ہو جائے گا کوئی اگے نہیں کوئی پیچھے نہیں کوئی ٹائم تہاڈا منٹ ضائع نہیں انشاءاللہ اگر پھر بھی گل کردیاں دس منٹ ڈیڑھ تو اتنے ہو جان دس منٹ پندرہ منٹ اگے پیچھے پھر ہاں جی وہ توجہ نال بات سننی اللہ دے فضل اللہ جی میرے سونے صوفی محمد عبداللہ رحمت اللہ علیہ جا رہے نے گھوڑے تے جاندیا جاندیا ویکھدے نے ایک بابا ہلواندا پھردا ہے گلوں ننگا صرف لک دا کپڑا بنیا ہے صاف آ جائے جویں اپاں زمیندار بن کے تے کام کردے رہنے ہیں بابا جی کہن لگے صوفی عبداللہ کہن لگے من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ جڑا بندہ اللہ دا گھر بناندا ہے اللہ جنت وچ اودا گھر بنا دیندا ہے وہ بابے نے ہلوان والے نے اپنے بیلوں نو بلداں نو کھڑا کیتا اگوں دی آ گئے گھوڑے دی لگام پھڑ کے کہندے نے مولوی عبداللہ اے ویکھ انج ڈب کھول لی تے ڈب دے وچ گتھلی گتھلی چ اس ویلے دے جدوں پنجاں دساں روپیاں دی بلکہ دساں دی وی نہیں ستاں روپیاں دی پنجاں چھیاں روپیاں دی مجھ گاں آ جاندی سی ہاں جی ایڈا سستا دور تے بابے نے 80 روپیہ جوڑیا ہوا زمیندارا کر کے محنت کر کے وہ جناب اینج کھول کے کہندا مولوی ہے 80 روپیہ میرے کو مولوی عبداللہ بابے عبداللہ نو سارے لوگ ہی جانتے سن کہندے 80 روپیہ یہ میرے کو لے لے میں سارے ہی دے دینا جے رب کو جنت لے کے دیویں تے صوفی عبداللہ کہندے ہاں لے کے دیاں گا 80 روپیہ لے کے اللہ دے گھر تے لاتا حج کرن گئے تھے طواف افاضہ طواف زیارہ بھی کہندے نے کیوں جی سمجھ دیو آجی لوگ اس تو بعد بندہ تھکیا ٹوٹیا بہت ہوندا ہے کیوں جی اس ویلے انج ہوندا ہے جیویں بندہ جڈا بھی پہلوان ہوئے انج ڈگے گا اوتھے ہیں جی وہ کمرے جان جوگا بھی نہیں ہوندا وہ کہندا ایتھے میں نیند آن تے اوتھے نا غلاف دے نال کعبے دے غلاف نال ٹیک لا لئی تے انج غلاف پھڑ لیا کہندے نے اللہ وہ بندہ جے دے نال میں جنت دا وعدہ کیتا ہے جنت میری تے نہیں جنت تے تیری ہے لیکن تیرے نبی دی حدیث تے اعتماد ہی میں ایڈا کیتا ہے کہ تو اپنے گھر بنان والے نو جنت دے دینا ہے اللہ جنت دے اس بابے نو جنت دے جنہیں مینوں 80 روپیہ دیتا ہے او دے واسطے جنت لے کے جانی اتھوں واہ یار نے یار نو میچ پاتا اللہ او بابا ہڑوان والا جنہیں مینوں 80 روپیہ دیتا اونوں جنت وچ واڑ اللہ انہوں جنت دے اینج ہاتھ چک لیں دے سن تے اینج ہاتھ ہاتھ ماری جان دے سن بابا جی اے طریقہ سی انہوں دا اللہ انہوں جنت چ واڑ اللہ انہوں جنت چ گھل اللہ انہوں جنت دے اینج بول دے سیدھے سیدھے رفت اللہ میں تے او بندہ جنت چ وڑ دا ویکھاں تے میں تھو جانا ہے لو جنت چ وڑ دا بکھا بینو گلنہ کر دیا تھکے سنو تھے اونگ آگئی نیند وچ ویکھدے نے بڑا ہی وڈا گولڈن دروازہ ہے تے او بابا نالے تے 80 روپیہ پہ دیندا ہے تے نالے اس دروازے چو گولڈن جنت دے دروازے چو لنگدا وکھایا اللہ سبحان اللہ ہاں واہ جی واہ
دوسری بات، قاری محمد یعقوب فیصل آبادی کے 10 روپے 1 کروڑ کیسے بنا؟ ہاں جامعہ سلفی اج میں پڑھدا سا، میں خطیب ایشیا و یورپ اپنے استاداں سب تو پہلا شاگرد میں ہاں، تہانوں پتہ ہے پوری دنیا دے اندر روئے زمین تے قاری عبد الحفیظ دے انداز نال بولن والا میرے تو علاوہ کوئی دوسرا نہیں سی پوری زمین تے، سب تو پہلے میں انہاں دے جان اتھوں میں جامع سلفیہ جو جمعہ پڑھن آنا تے اذان کہنی، جدوں دوسری اذان قاری صاحب خود بہ جانا نا ممبر تے، میں اذان کہنی قاری صاحب دی طرز دے، قاری صاحب نے چومدے آنا چومدے آنا تے دعاواں کردے آنا، ہاں ہاں کیوں قاری صاحب نے اپنی آواز کسے کولوں سنی نہیں سی پہلے، سب تو پہلے میں ہی سا انہاں دی آواز بولنا، تو بار کیا جمعہ پڑھن آیا میں، کوئی 15 کلومیٹر کہندے نے کوئی 18، بار کیا جن بھی اندازہ ہی ہے نا، یہ اتنے کلومیٹر جامع سلفیہ تو شیخ کلونی قاری صاحب دی مسجد ہے، پیدل آیا میرے کو 10 روپیے ہون، میں آخیا واپسی میں جنگ بازار تک 1 روپیہ لگے گا، 8 آنے لگن گے تو 8 آنے میرے آجی آباد تک لگن گے، میں سلفیہ چلا جاؤں گا، گرمی دا موسم ہوئے گا، پچھلے ٹائم میں تانگے تے جا کے میں پھر جا کے سبق پڑھنا ہوں دا سا، میں آخیا میرے کو 9 روپیے بچ جان گے، وہ میرا 3-4 مہینے دا خرچہ بس، این جی کدھر روپیہ 8 آنے لانے ہوں دے سن، مہینے بعد 10 دن بعد 15 دن بعد، باقی کوئی روپیہ بھی نہیں خرچنا ہوں دا سا، برکہ قاری صاحب دی وہ مسجد بن دی سی، تے قاری صاحب کہن لگے او بندے تو گھگی دے آلن جتنی مسجد بنا تو اپنی طاقت دے مطابق خرچ کر، اللہ کہندا ہے میں تینوں اپنی طاقت دے مطابق ثواب عطا فرماواں گا، اگے قاری صاحب نے گا لمبا کیتا، لمبا کرتے سن لفظ قاری صاحب، اچھا میرے دل نوں انج کھج جی پئی، مینو یاد ہی نہ رہا کہ میں پیدل چل کے جانا روپیہ ہی چوڑی جو واپس لے لوا ہے، جا میں سلفیہ جان جوگا ہو جاواں 10 دے 10 روپیے کٹے تے چوڑی پات، اللہ اکبر، آج تو 8 سال پہلے 9 سال پہلے مرکز الحرمین اسلامک سینٹر واسطے جگہ لئی، اللہ دے فضل نال میں 2 مکان 5.5 مرلے دے اور 1 گڈی جڑی مینوں گفٹ ملی سی 6-7 سال چلائی بھی ہے ایکسل آئی 07 ماڈل، وہ 11 لاکھ دی وہ ویچی 35 لاکھ دے مکان سٹنے ہی پے، اتنے جلدی جلدی پیسے دینے سن جگہ کا سودا کر لیا، 3 پلاٹ میرے 54 لاکھ دے وکے، یہ پورا حساب لا لو کروڑ بنیا، کروڑ میں اتنے دے کے جگہ لے لئی، اس تو بعد اج تک اتنے کروڑاں روپیہ لگ چکا، اس دن کا مدرسہ شروع مدرسہ چل رہا ہے، تعمیر دے سلسلے بھی شروع تعمیر چل رہی ہے، پہلے عارضی تعمیر بنتی رہی جی اسی چھپر پانے ہاں عارضی جی مسجد بنا پھر اسی نال طالب علم واسطے کمرے پانے پے ہوں، طالب علم باہر کیویں رون، انہاں واسطے سٹور یہ وہ ہیں جی کچھ بنایا سامان، تو اور جناب اس تو بعد پھر جناب اسی کلاس روم ایک بنانا پیا، اس تو بعد اسی کلاس شروع کر دیتا، اصل بنیادہ تے جڑا 6 کروڑ دا منصوبہ اس منصوبے دے تا شروع کرتا، اوتھے الحمدللہ ثم الحمدللہ اوتھے 50 لاکھ روپیہ بیسمنٹ تے لگیا پیا، اجے تک چھت تک پہنچن واسطے 15 تو 20 ہزار اٹاں چاہی دیئے نے سانو، ہور اللہ ہی دے دے گا انشاءاللہ، اور 135 بوریاں سیمنٹ دیا چاہی دیا نے، ٹھیک ہے جی، اور پہلے میرا کروڑا دا اس تو پہلے جامعہ اسلامیہ میرا بنیا پیا مدرسہ وہ بھی چلتا پیا کشمیر پل فیصل آباد، ہے جی بی بی جان گودام دی بیک سائڈ تے، کیوں جی 8 چک روڈ دے اتنے 4 والا موڑ آندا ہے جڑا دینا ٹاؤن والا، اس موڑ اتنے میرا مدرسہ ہے، ویکھ سکتے ہو کروڑاں روپیہ لگ کے وہ بیسمنٹ بھی بنیا پیا اتنے مسجد بھی بنی، کروڑاں روپیہ لگیا پیا اللہ دے، ہوں یہ بھی بن رہا ہے یہ بھی اتنے بھی طالب علم پڑھ رہے ہیں اتنے بھی پڑھ رہے ہیں تڑا تڑ کام ہو رہے ہیں، تو اسی چھت تک آ جائے اللہ نیلی چھت والا وہ چھت کا بھی انتظام کر دے گا، پھر اتنے مسجد بنے گی مسجد کا بھی انتظام ہو جائے گا، پھر مسجد کا فسٹ فلور بنے گا اتلی منزل بنے گی وہ بھی انتظام اللہ سونے نے کر دینے نے، ویکھو نہ ساڈا آنا ہویا نہ تہاڈا اتے جانا ہوا، کیوں جی یہ کوئی تقریباً ترکیبیں ہوں تک اسی 6 تو 7 کروڑ اسی اتنے لا چکے ہاں، لیکن تے شاید وہ 6-7 روپیے بھی نہ گئے ہوں، سمجھ آئی نا بات، تو یہ ہوں ویکھو اپنا سودا اپنی جنت کا کرنا سونے، اللہ 10 روپیہ کروڑ بنا سکتا ہے
اگر ایک بوری سیمنٹ دی کسے گھر چوں آ جاوے او دا اللہ کروڑ دو کروڑ نہیں بنا سکدا، او دا بھی کروڑ دو کروڑ بن جائے گا انشاءاللہ، اللہ دے دے گا۔ اللہ ہر ہزار دے بدلے اللہ نے ایک لکھ دے دینا انشاءاللہ، دنیا تے جنت چ محل بن جانے تے من بنا للہ مسجدن بنا اللہ لہ بیتن فی الجنہ۔ لو جی ہن سب تو پہلے او بندہ ہاتھ کھڑا کرے جڑا پانچ بوریاں، میں پنجاہ نہیں کہندا، ہمیں پنجاہ اپنی خوشی نال دے دے وے، بھی دے دے وے، پانچ بوریاں صرف اس چھے کروڑ دے منصوبے دے اندر، جڑا بندہ کہے جی پانچ بوریاں سیمنٹ دیاں میرا حصہ پی جائے گا، ایسا بندہ ہاتھ کھڑا کر کے ذرا دس دے، ایسا بندہ صرف پانچ بوریاں لا پورے میرے مجمع چوں، ایسا اللہ دا ولی ایک بندہ ہے جی پانچ بوریاں سیمنٹ دیاں دین دا ہاتھ کھڑا کرے، کیوں بھائی؟ ماشاء اللہ، کی نام ہے تہاڈا؟ محمد عارف صاحب، محمد عارف، اللہ تعالی نے تہانوں یہ پانچ بوریاں دا تقریباً سات ساڑھے سات ہزار بنتا ہے، تو اللہ نے تہانوں ساڑھے سات لاکھ ہی دے دینا ہے انشاءاللہ، اللہ دے فضل نال اللہ رحمتہ فرمائے گا جی میرے پیارے، پورے مجمع چوں پورا میدان مارنے والا محمد عارف صاحب، اللہ تینوں کسی چیز دی تھوڑ نہیں دے گا، دنیا ویکھے گی کہ اس بندے تے اللہ رحمتہ دے میہ کیویں پاندا ہے۔ کوئی ہور بندہ تہاڈے جو ہے گا جنتی لوگاں دی پہلی صف وچ نام لکھان والا، مہینے نو دے دے وے، دس دنوں نو دے دے وے، پندرہ نو دے دے وے، دو مہینے تک دے دے وے، کیوں جی؟ ہاں پانچ بوریاں تہاڈیاں ہو گئیں، جزاکم اللہ۔ کی نام ہے تہاڈا؟ محمد عابد، محمد عابد صاحب، ماشاءاللہ، اللہ تینوں بھی ساڑھے سات لاکھ روپیہ دنیا چ دے گا تے آخرت اندر جنت چ مال بن چکے، ایک بوری تہاڈی ایک کالا بھی کھڑا کردا ہے، ایک جدے کول نقد دے نقد لے آؤ ایک بوری، آ اٹھو ہاں جی ہزار یعنی پندرہ سو روپیہ لے آؤ، ساڑھے چودہ سو دی پہلے دن سی ہوں پندرہ سو دی آ رہی ہے بوری جناب، ایک بوری دے پیسے نقد لے آؤ، نقد لے آؤ، دو بوریاں دے نقد لے آؤ، پانچ سو نقد لے آؤ، پانچ ہزار نقد لے آؤ، ایک ہزار نقد لے آؤ، نقد لے آؤ جی، ماشاء اتنے کھڑے ہو آپ صاحب کھڑے ہو جو، آپ صاحب ایتھے کھڑے ہو جو، ماشاءاللہ ایک بوری دے، ایلو ایتھے جمع کر دے جو، پھڑ دے جو ماشاءاللہ، تسی آپ ہی کھڑے ہو جو جی، جزاک اللہ، لو اللہ دے فضل نال ویکھیا جے قطرے قطرے نال دریا بندا انشاءاللہ، اللہ دی توفیق دے نال واجبہ کمال ہو گئی، اللہ دی توفیق دے نال ماشاءاللہ، کوئی بندہ بھی خالی نہ رہے، کم از کم ایک بوری ادھی بوری، کیوں جی پونی بوری ہزار روپے دی ماشاءاللہ، لو جی محمد عارف صاحب دے پیسے لے لو، آ گئے جڑا وعدہ کیتا ماشاءاللہ، اے میرے ویر دے ماشاءاللہ، اللہ جزا عطا فرمائے، اس طرح لیندے آؤ لے آؤ، بس کوئی پانچ سو ہے تے پانچ سو لے آوے، ہزار روپیہ تے ہزار، قطرے قطرے نال دریا بنتا ہے، ایتھے اللہ دے فضل نال یار ایڈے وڈے پنڈ وچوں سو بوری تے گل لو جی، ظفر بھائی نو اللہ تعالی نے انشاءاللہ اللہ نے بیٹا عطا فرمانا ہے، ظفر جدو اللہ بیٹا دے وے تے پھر ایک جلسہ ساڈا ایتھے انشاءاللہ، آندا جاندا ویسے رہنا ہے اسی، ایک اللہ نے تہانوں بیٹا عطا فرمانا ہے انشاءاللہ، کہہ دے ظفر صاحب میرے یاسر حسین بھٹی صاحب نے کہا کہ دس ہزار روپیہ دین گے، اللہ تعالی انہاں نوں دس ہاں جی دے گا نا، دس ہزار دے گا ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں نوں دس لکھ بھی دے دے گا، اللہ بیٹا بھی دے دے گا، اللہ انہاں دے کام وچ پٹھے دے اندر اللہ برکتاں او عطا فرمائے گا انشاءاللہ، اللہ کروڑاں عطا فرما دے گا انشاءاللہ ماشاءاللہ۔ لو جی اللہ دی مہربانی نال لاؤ میریاں روحانی ماواں بہناں ویکھو ہاں جی، مینوں اتنا زیادہ ماشاءاللہ ایتھے ذوق کہ میریاں عزتاں والیاں روحانی ماواں نوں بھیڑاں نوں بیٹیاں نوں انشاءاللہ ادھی ادھی بوری وی، ادھی تو تھوڑی بوری وی، پانچ پانچ سو وی اگر ادھروں آوے تے انشاءاللہ، ہاں اتوں پینتی بوریاں تے عورتاں دی طرفوں ہی ہو جان گیاں تے سو بوریاں اس مجمے دی طرف ہو جان گیاں، اسی کیڑا جگہ جگہ تے کہنا ہے، کتے ہوندا ہے جتھے بڑے پیار والے ایسے دوست ہون تے اسی ماڑا جا میچ پا دینے اللہ دے فضل نال، تو ماشاءاللہ اللہ برکتاں
عطا فرمائے جی میری روحانی ماما پہنا اتھے فنڈ کٹھا کرن جناب یاسر حسین صاحب اور آدھے شاہد حسین صاحب اور آدھے کروں ہیں جی جنیاں بھی میریاں ہیں جی بیٹیاں نے بہنا نے وہ جناب کٹھے کر کے پیسے امن امان انہاں تک انتظامیہ تک اتھے پہنچا دین جناب اللہ برکتاں فرماوے لو جی جلدی کرو تے دیر نہ کرو تے ہن جناب کوئی بندہ کوئی گھر پاوے جمعے تو بعد اسی جمعے تو بعد ایک گھنٹہ تک تقریباً اسی ایتھے جناب یاسر حسین صاحب بٹی دے گھر اندر موجود ہاں ایک گھنٹہ تک تے جناب جو جو جیڑا جیڑا ساتھی پاوے ادھی بوری نے پاوے ادھی تو ادھی ہے کیوں جی پاوے ایک بوری دے کوشش کرو کہ ایک بوری یار ایڈے وڈے کام چ جتھے 6 کروڑ دا منصوبہ ہے ایک بوری میں 1 لاکھ روپیہ اللہ دے فضل نال اللہ سونیا مینوں معاف کر دے ریاض کھاوے جناب ہر مہینے دیندا جے 1 لاکھ روپیہ اپنے ذاتی خرچے ہاں جی پیڑا سگیڑا کر کے او جے دے لاہور ایک بندہ کہندا ہے تواڈے انے بچے نے گزارا کیویں کر دیو ہاں ہاں جی میرے 20 پتر تے 10 بیٹیاں میرے 20 بیٹے اللہ نے بیٹیاں دی 20 پجائی او میرے سونے بیٹیاں دی 20 پجائی حضرت ہاں جی جناب او سن ایک صحابی رسول سن اقرا بن حابس نبی ہاں بیویاں 4 ہی نے یار ہور ہزار میں دسنیاں نے ہاں ہاں کہ بیویاں بھی دسو بیویاں تے 4 ہی ہو سکدیاں نے تے 4 حیات نے الحمدللہ سما الحمدللہ اچھا گل کرن دا مقصد حابس اقرا بن حابس او دے 10 پتر سن نبی پاک دے کول حضرت ہیں جی حسین یا حضرت حسن انہاں دوہاں چوں ایک نواسا بیٹھا ہویا آپ نے انہاں نوں انہاں دا بوسا لیا آپ نے بوسا دتا ہیں جی پیاری لئی اپنے نواسے دی اقرا بن حابس کہندا سنیا میرے تے 10 پتر نے ہاں جی میں بیان کیتا ایک جگہ تے میں آکھیا میرے 20 پتر نے ہاں جی اقرا بن حابس دے 10 پتر اور میرے 20 پتر کر یعقوب دے خیر کہندا میں کدی کسے بچے نوں نہیں چومیا آپ نے فرمایا لا یرحم ولا یرحم او جڑا نرمی نہیں کردا او تے جڑا رحم نہیں کردا او تے رحم کیتا وی نہیں جاندا ہیں اللہ اکبر اللہ تو بر کہ میں دسنا اے چاہنا کہ سنیا او بندہ کہندا ہے گزارا میں آکھیا میرا عرش والا رب دیندا ہے اللہ سونا ہر بندے دا ایک گلی محلے چ اگر 10 گھراں دے وچ 2-2 بچے ایک گھر دین تے 20 بچے ہو گئے کیوں جی 3-3 نے تے جناب 30 ہو گئے 30 بچے ایک پوری گلی دے ہو گئے 10 گھراں دے اچھا رزق انہاں دا آسماناں تو آنا ہے تے جی ایک چار دواری چ 30 ہون تے پھر او دا رزق وی بولتے نہیں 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 زمین چوں نکلدا ہے تہاڈی جیباں چ نہ اللہ دیندا ہے آسماناں تو آنا میں کہ تیرے کنے بچے آ کہ میرے 2 ہی بیٹیاں نے میں کہ تو تے پھر میں 1 لاکھ روپیہ دینا تو تے 10 لاکھ دیندا ہوے گا نا ہر مہینے دا کسے مدرسے نو میرے نو نہیں کسے اور مدرسے نو لاہور دیندا ہوے گا کہندا میں تے سال بعد 10,000 وی نہیں دے سکدا میں کہ دماغ کوئی ٹکانے آیا کہ نہیں او دماغ کوئی درست ہویا کہ نہیں کہندا قاری صاحب سمجھ آ گئی گل اے عرش والا رب ہی دیندا اے پورے کون کردا ہے ہاں عرش والا رب اس واسطے میرے ویر میرے دوست میرے پیارے پیارے ساتھی جتنے بھی دوست نے جتنے بھی احباب نے سارے لوگ کوشش کریا جے کہ جناب چلو تھوڑے بہتے کئی بندے 100-200 والے ہوندے نے اے شرم محسوس کردے نے ایتھوں بیٹا رمال دیو اے رمال لے کے نال ہو جو نال ہو جو ایک نال جوان کھڑا ہو جو پتر تو ہی کھڑے ہو جو دوے ایتھے اے چولی چولی پھیر لو ہے جی ایتھے اندر 10-20-50-100-500-10-20 جلدی جلدی پاندے جو کوئی بندہ خالی نہ رہے پاوے کوئی 20,000 خرچ کردا ہے نا وہ ایتھے وچ ضرور پاوے پاوے 20 روپیے پاوے تے جے کول نہ ہون ہاتھ پا کے وچوں کڈ لوے تھوڑے جے سارے نہ کڈ لوے تھوڑے جے کڈے جننے کو لوڑ ہے ٹھیک ہے نا ہاں جی اللہ اکبر لو جی جلدی نہ انج نہیں یار انج نہیں ہے ترتیب نال انج جاؤ نا انج جاؤ انج جاؤ صفاں چ ہو جاؤ نا صفاں چ ہو جاؤ صفاں چ ہو جاؤ بہتر بھی ختم کر دیو صفاں چ ہو جاؤ جناب صفاں ماشاءاللہ صفاں بنا لو جزاکم اللہ احسن الجزاء لو جی جلدی نال کٹ کے بیٹھ جاؤ بندے راہ چ ہی رہ گئے جن لوری راہ چ رہ گئی تے او ٹر گئے اپنا سفر کر کے تو بر کہ ہر جگہ تے اسرار ہر جگہ تے اے پیار ہی انہاں چلے ہے میرے استاداں نے لکھی لوری تے ادھی گلوری قاری محمد یعقوب نے بھی جوڑی ادھی کے میرے تو جڑ گئے جملے کیا بات ہے او دے اندر کیا نبی دی شان ہے
ਥਾ ਦਿੰਦੀ ਸੀ ਲੋਰੀ ਸੀਮਾ ਝੂਲਾ ਝੁਲਾ ਕੇ ਯਾ ਰੱਬੀ ਅਬ ਕਿਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾ ਕੇ ਝੂਲਾ ਝੁਲਾਂਤੀ ਨਾਲੇ ਮੰਗਦੀ ਦੁਆਵਾਂ ਅੱਲਾ ਇਹਦੇ ਹੀ ਨਾਮ ਲਿਖ ਦੇ ਮੇਰੀਆਂ ਮੇਰੀਆਂ ਸਾਵਾਂ ਮਾਣੇ ਜਵਾਨੀ ਲੰਮੀ ਉਮਰੇ ਪਾ ਕੇ ਦਿੰਦੀ ਸੀ ਲੋਰੀ ਸੀ ਮਾਂ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣਿਆ ਜੇ ਬਹਿਣਾ ਝੁਲਾਵਣ ਝੂਲੇ ਵੀਰੇ ਨੇ ਸੱਜ ਦੇ ਬਹਿਣਾ ਨੂੰ ਵੀਰ ਕਿੰਨੇ ਪਿਆਰੇ ਨੇ ਲੱਗਦੇ ਸੀਮਾ ਦਾ ਪਿਆਰ ਦੱਸਾਂ ਜਰਾ ਲੋਰੀ ਸੁਣਾ ਕੇ ਉਹ ਕਿਵੇਂ ਯਾ ਰੱਬੀ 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 ਯਾ ਰੱਬੀ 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 ਯਾ ਰੱਬੀ ਅਬ ਕਿਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਯਾ ਰੱਬੀ ਅਬ ਕਿਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾ ਕੇ ਦਿੰਦੀ ਸੀ ਲੋਰੀ ਸੀਮਾ ਜਿਹੜੇ ਜੁਮਲੇ ਮੈਂ ਬੋਲੇ ਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕਹਿੰਦੀ ਇਹ ਸੀਮਾ ਵੀਰੇ ਮੁੱਲ ਨਹੀਂ ਲੱਭਦੇ ਇਹ ਮੈਨੂੰ ਜੋ ਵੀਰ ਮਿਲਿਆ ਇਹ ਫਜ਼ਲ ਨੇ ਰੱਬ ਦੇ ਦੌਲਤ ਖੁਦਾਈ ਲੱਭੀ ਵੀਰਾ ਝੋਲੀ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਦਿੰਦੀ ਸੀ ਲੋਰੀ ਸੀਮਾ ਝੂਲਾ ਝੁਲਾ ਕੇ ਯਾ ਰੱਬੀ ਅਬ ਕਿਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾ ਕੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ।